یاد جو تیری پل پل مجھ کو آتی ہے، خوب رلاتی ہے۔ آج کتنے دوست ہیں ماں دی قبر تے جایا کر، مرنا سب نے، پھر ماں مرے تے قبر تے جایا کر، باپ مرے تے قبر تے جایا کر۔ اوے کدی 8 دنی تے پیرا مار آیا کر، جے کو ٹویا پیا ہوئے تے پور آیا کر، جے کو بوجا ہو گیا ہوئے تے پوٹ آیا کر۔ قبر میرے دادے دیئے، قبر میرے بابے دیئے، قبر مینوں لوریاں دین والی میری ماں دیئے، قبر میرنا پیار کرن والے میرے بڑھڑے باپ دیئے۔ اے ٹیر مٹی دے وہ چہرے نے، ادھے تھلے وس دے کیڑے نے، جو تیرے نے۔ قبران چے سگٹا نہ لایا کر، قبران چے گلا نہ کریا کر، بولا جوٹیاں بھی نہ بیا کرو۔ ایک ایک بندہ ایک ایک قبر تے کھلوے تے شیر پڑے، اے ٹیر مٹی دے وہ چہرے نے۔ آج ہم زمین کے اوپر، کل ہم زمین کے نیچے ہوں گے۔ آج ہم زمین کے اوپر چلتے، کل کوئی ہمارے اوپر چلے گا۔ آج ہم خاک اپنی جسم کو نہیں لگنے دیتے، کل ہمیں زمین پہ ڈال کے اوپر خاک ڈال کے آئیں گے۔ منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجوکم تارۃ اخری۔ اے جتنی آنکھاں رو رہیاں نے، سر نہیں ہل رہی، ایڈی توجہ نہ لوگ درس قرآن سن دے پینے۔ مٹی چو بنے آئی، مٹی چے جانے، اللہ اکبر۔ قبر نو ڈیکاں روز رہندیاں نے تیریاں، موت تیرے گھر روز مار دیے پھیریاں۔ چودھری صاحب قبر نو ڈیکاں روز، بھائی حبیب نقیب جننے دوست آئے جے گل سنن والی، ارشاد صاحب وہ دن قریب آنی والے نے، زندگی دا پتہ نہیں کیڑے والے موت آ جانی ہے، کیڑے والے زندگی دی شام ہو جانی ہے، اے تے پتہ ہی کسے نو کوئی نہیں۔ آج رمضان اسی ویکھ رہے ہوں، اگلا پتہ نہیں کسے ویکھنا کہ نہیں ویکھنا، اے تے زندگی نے وفا نہیں کیتی، سڑکاں تے رک ساویں، اوے پتہ نہیں زندگی دا کیڑے موڑ تے مک جاوے۔ اے ٹیر مٹی دے وہ چہرے نے، پھدے تھلے وس دے کیڑے نے، کچھ تیرے نے کچھ میرے نے۔ اے اجڑیاں دا ڈیرائی، وہ سنجے محل تے ماڑیاں چھڑنے نی، چنڈے وچ قبراں جا گڈنے نی۔ کھڑی چل دی رک جانی، جدو چابی عمر دی مک جانی۔ نبزارین حکیماں دے ہاتھ پڑیاں، گولی موت والی سینے ٹھک جانی۔ اساں سنیا پیا دے دیسی اندر ہونیاں ڈاڈیاں مشکلاں پاریاں نے، ایک کوٹھڑی ملنی رہنویں جدیاں بوئے تے نہ کوئی باریاں نے، جڑے کہندے سی مرانگے نال تیرے، آج انہاں بھی بازیاں ہاریاں نے۔ دنے راتی جو ترس دے دید نو سی، آج انہاں بھی باریاں ماریاں نے۔ جدو فضا چے آکے خزاں نے رت بدلی، پنچھی اڑ گئے مار اڈاریاں نے۔ ناصر مدنی جھوٹائی جگ سارا، اوے پسروریا جھوٹائی جگ سارا، سچیاں اللہ رسول دیاں یاریاں نے۔ موت نے کدوں چھڑیا ہے قبر نو ڈیکاں روز رہدیاں نے تیریاں، موت تیرے گھر روز مار دیے پھیریاں۔ کلا ایتھے آیا ہے تے کلا ایتھوں جانا آئی، مان کانو کار دائیں حسن جوانی دا، بندے آئے زندگی تیری بلبلا پانی دا۔ قبرستان جایا کر دل نو سمجھایا کر، قبرستان جایا کر دل نو سمجھایا کر،
پالو پال ویک کے مٹی دیاں ٹیریاں بندے آئے ساواں وی نہیں تیریاں نہیں موت کسے نو چھوڑ دیجے میرے نبی دی اللہ اکبر بیٹی سیدہ فاطمہ بیٹھیاں نے آن والا دروازہ کھڑکاندا ہے آندے نے فاطمہ دنیا چ میں تیرے بابے محمد کریم نو ملنا چاہ رہا ہوں آندی آن والیا اج میرا بابا نہیں مل سکدا میرا بابا گل بھی نہیں کردا نا میرا بابا نہیں مل سکدا پھر دروازہ کھڑکے آنا فرماندیاں نے کون فاطمہ میں تیرے بابے محمد نو ملنا چاہ رہے ہیں آندھی وے آن والیا میرا بابا مل نہیں سکتا میرے بابے دیاں طبیعتاں بڑیاں خراب نے میرے نبی آندے نے میری بیٹی فاطمہ کیوں رو رہی ہے آندھی ہے بابا ایک آن والا آندا ہے پوچھدا بھی تاڈا ہے دسدا بھی کچھ نہیں تے نظر بھی نہیں آندا تے واز آندی ہے میں تیرے بابے محمد نو ملنا چاہ رہے ہیں میرے نبی دی آنکھاں اج ڈلیاں جویں ساون دیاں بدلیاں وسدیاں نے تے فاطمہ میرے مصطفیٰ دے گل لگ گئیاں آندیاں بابا خیر ہے نا کیوں رون لگ پے جے میرے آپ بھی آندے نے بیٹی اے تے تیرے بابے دیاں شاناں نے اے تیرے گھر پوچھ کے آ رہے ہیں انہیں تے کدی کسے نو پوچھیا ہی نہیں میں لے جاواں کہ نہ لے جاواں اے بچیاں کولو باپ کھو کے لے جاتا ہے اے مسجداں کولو امام کھو کے لے جاتا ہے اے جماعتاں کولو لیڈر کھو کے لے جاتا ہے اے درساں کولو استاد کھو کے لے جاتا ہے اے جمدیاں بچیاں کولو ماما کھو کے لے جاتا ہے اے ماما دیاں گوداں اجاڑ جاندی خالی کر جاتا ہے اے پہنا کولو ویر کھو کے لے جاتا ہے اے روندیاں پہنا کولو ویرا ویر کھو کے لے جاتا ہے اے روندیاں ماما کولو پتر کھو کے لے جاتا ہے اے روندیاں پترا کولو ماما کھو کے لے جاتا ہے ابا جی کچھ سمجھی نہیں اے میری دی فاطمہ پوچھ دیئے نا میرے بابے محمد دے دکھ کدوں مکن گے بیٹی اے تیرے بابے دے دکھ مکان آیا ہے آج تیرے بابے دے دکھ ہمیشہ ہمیشہ لی موک جان گے ابا جی کو سمجھی نہیں فرمایا بیٹی فاطمہ اے فاطمہ دا بابا لین آیا ہے اے حسنین دا نانا لین آیا وے میرے آقا دی بیٹی گلے لگ گیا بیٹیاں والے ہو اے نا بیٹیاں نا پیار کر کے جائیں میرا ایک بیٹا تے 4 بیٹیاں ہیں نوریز ناصر مدنی میرا بیٹا ہے تے شاکر صاحب میں نے ایک دن کہندا ہے پاپا آپ مجھے جھڑک لیتے میری بہنوں کو نہیں جھڑکتے میں نے گلے لگایا کھلوتے پتر نہ پیار بڑا ہوندا ہے تے میں کہا بیٹا بات سن میں تجھے بتاؤں تیری بہنوں نو کیوں نہیں ماردا اے پاپا مجھے بتاؤ آج میں نے کہا بیٹا مہمانوں کو کون جھڑکتا ہے مہمانوں کو کون مارتا ہے میں کہ میریاں مہمان بیٹیاں نے تیاں رانیاں کنہ جمیاں تے کنہ لے جانیاں تیاں رانیاں کنہ جمیاں تے کنہ لے جانیاں 1 منٹ ابھی رہنے دے ذرا یار درس ہو رہا ہے بعد میں رکھنا رکھو باہر بس 2 منٹ نہیں آنا اندر کسی نے اتنا پیارا درس ہو رہا لوگ سن رہے ابھی باہر رہنے ہیاں رانیاں کنہ جمیاں تے توجہ نہ درس یاسر بھائی سنن دے ابھی لوگوں کو سن بھائی جی اتنا پیارا درس لوگ سن رہے تیاں رانیاں کنہ جمیاں تے کنہ لے جانیاں مینوں لوکی آندے نے تیاں دا کار نہیں ہوندا تے قسمے کلیجے نوں لوگ پہ گیا میں کہ گل میں لوکاں دی مکا دینی ہے 4 پلاٹ میں خریدے تے بیٹیاں دے نام لا دیتے تے میں کہ لے تیو قیامت تک جب تک تہاڈی زندگی ہے تانوں کوئی نہیں کہے گا نکل میرے کرو پیو نے تیرے نام لا دیتا ہے
یہ ظالم دنیا کتنی دنیا دار عورت پیٹ زخمی کرا لیتی 6 بچے جم کے بھی اجنبی کفن ماں پیو دیندہ پہلے دن روٹی ماں پہ پکان دے وہ شرم کریا کرو پترو کھڑے ہو جایا کرو خبردار کوئی میری ماں کا کفن نہ لے کے آئے ساڑی ماں نے عمر رول دیتی ساڑھے تے اسی کفن بھی نہیں دے سکتے خامد کھڑا ہو جایا کرے میری بیوی نے ساری عمر میرے وارث جمے تے جوان کیتے میری ویلی چ کتے ہگنے سی لوگ بولنے سی اے میری کرما والی بیوی نے کار بچے جمے وارث پیدا کیتے میں دی روٹی پکاواں گا قبر چلاواں گا خدا کے لیے یہ گندے رواجوں سے نکلو موڑوی مکان آنا ہے سارے ٹبر دے کپڑے لے آنے بیٹی پیدا کرنا جرم تو نہیں تم نے بیٹیوں والوں کو ذلیل کر کے رکھ دی ہے جی سارے ٹبر دے کپڑے لے کے یہ کہاں سے تم نے حدیث لی ہے کہاں سے روایتیں لی ہیں بتائیں کس کی سنت ہے تم نے بیٹیوں والوں کا جینا حرام کر دیا شادی کرے تو جائیداد دے مر جائے تو پھر ماں باپ روٹی پکائے پہلے دن کی روٹی ہمسایوں کو چاہیے پکائے ہمسائیں کو غریب آدمی کا جینا مشکل کر دیا وہ ہڈیاں دی پنجر بن کے عورت قبروں میں جاتی ہے اپنی جوانی تیرے بچوں کے نام لگا دی اور تو جاتی وقت روٹی بھی نہیں پکا سکتا کفن بھی نہیں دے سکتا خاوند کو چاہیے اپنی کمائی سے کفن دے باپ نے دولن مالا جوڑا پایا سی شگنا دا کفن پہ ہو کو نہ پوایا کر پاپے تھیانو کفن دے دے نہیں سج دے شگن والے جوڑے پودی سج دے رہے کفن اپنی کمائی دا پایا کر انہیں ساری عمر تیرے تلا دے 5000 تو حق مہر دیتا انہیں 5000 دی لاج رکھ کے تیرے کروڑاں دی راکھی کی تھی صرف 5000 حق مہر لے کے کروڑاں دی راکھی کی تھی میں اپنی بیٹیاں نو کہنا انہیں رج کے کھاؤ باپ دے کارچ رج کے پہنو کیوں سساں دودھ مین کے دے دیاں نے روٹیاں گن کے دے دیاں نے پاپیاں کدی نے ماواں بڑیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی کدو کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دے ساواں نال تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے ساواں نال اوہ ویڑا تے اوہ ویرے شکوے نہیں پراواں نال سورا کر مینوں چنگا لگدا میں کتا والی ہو گئیاں کوئی دکھ نہیں اماں مینوں میں سکھاں والی ہو گئیاں ایکو دکھ نہیں مائے مینوں جو میں تھوں کھو گئیاں میرا دکھ سی سانجا تیرا ونڈن والا لبا نہیں کنوں دل دا حال میں دساں پوچھن والا لبا نہیں اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا اماں رانیے عیداں تے شبراتاں آئیاں آ کے سب نے بولیاں پائیاں ویکھنی ساڈیاں عیداں آئیاں تیریاں کیوں نہیں عیداں آئیاں کیویں میں اج عید وکھاواں آ جانی مائے رانیے اج روندیاں تیریاں جائیاں ہر آ جا اماں رانیے عیداں تے شبراتاں آئیاں لوگ گران آئے او نہیں آندے پیر محمد جنہاں نوں موتاں لجائے کنے ساڑے تر گئے کدی بڑے نے ہویاں مدتا وقت کوئی آیا نہیں کنے تر گئے کدی آئے بشیر ساکر صاحب کئی رشتہ دار تور بیٹھے ارشاد صاحب دے رابع اللہ کنے ججہ صاحب تر گئے کنے بھائی خلیل صاحب تر گئے جوانی چ تر گئے آج کتنے دوست باب مومن بھائی دے والد کنا پیار کر دے تر آج کتنے عزیز رشتہ دار چلے گئے
نہیں موت کسے نو چھوڑ دیجے، چن چن کے کلیاں توڑ دیجے، مکھ پیارے اولوں موڑ دیجے، اتھو کلے ہو گئے جوڑے نے، کئیاں ہتے پتر تورے نے، کئیاں ماں پیاں پائیں بچھوڑے نے، کر یاد قبر دیاں کندانوں، رکھ یاد کفن دیاں بندانوں، چھڑ جانا ایزن ہر زندانوں، فانی چند دن جگتے جی گے نے، پھر موت پہ آلہ پی گے نے، یہ تو سب مسافر تھی گے نے، نہیں رہنا یار پیارے آنے، ٹہ جانا ہی میل چبارے آنے، اتے کاماں بشیر آئے، دو دن دا ہیرا پھر آئے، میرے ویر مسافر سوچ رہا اس جگ دا کوئی پھر آئے، یہ تو نظر بچا کے ٹور چلیے، تیرا اگے سفر لمیرا آئے، اب ایک قبر دی وادی نو، اے دنیا دی بربادی نو، اے ٹیر مٹی دے اچھرے نے، ادھے تھلے وس دے کیڑے نے، میں جملہ کہاں گا درد والا ہے، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کے جا ہے تماشا نہیں ہے۔